السلام علیکم۔ سیانے کہندے بئی گھوٹ گھوٹ کے پی، بئی تیرا ٹھنڈا ہووے جی۔ ٹھنڈا جی کدوں کرنا؟ جدوں شکھر دوپہر گرمی ہوندی اے۔ ہن گرمیاں آ گئیاں، موسم گرمی دا، بئی گرمی دے وچ ہر بندہ تپیا ہوندا۔ بھکھ نہیں لگدی ایہناں دناں دے وچ، تریہہ لگدی اے، تس لگدی اے، پیاس لگدی اے، پین نوں دل کردا، کھان نوں دل نہیں کردا۔ جیہڑی کھان والی شے ہووے نا، اوہ بعضے ٹائم پکانی پیندی اے۔ جیہڑی پین والی شے اے نا، اوہ بغیر پکیاں بندہ پی جاندا، اوہنوں لوڑ نہیں، اگ اگے بہن دی لوڑ نہیں۔ اج تہانوں ایسی شے اسیں دکھانے آں پین والی، بئی جیہڑی نوں پکانا نہیں پیندا، اگ اگے نہیں بہنا پیندا۔ چھاویں بہہ کے، جتھے دل کردا اوتھے بہہ کے تسیں بنا لو۔ ایہہ گھوٹا، بداماں دا گھوٹا، سردائی، جیہڑی تسیں دیکھیا وی اے سڑکاں شڑکاں تے بندے ویچدے آ، پر جیہڑی سڑکاں والی سردائی ہوندی اے نا، اوہ سردائی ٹھیک نہیں۔ اوہدے چ پوریاں شیواں نہیں پائیاں ہوندیاں، اوہدے چ پورے گن نہیں کیتے ہوندے۔ پر اسیں جیہڑی سردائی تہانوں دکھان لگے آں نا، ایہدے چ اسیں گن پورے کراں گے۔ گن پورے میں اونج وی کرا دنا۔ کیمرا صاحب آ جاؤ، اپنا کیمرا مین صاحب۔ آہ دیکھو جی، آہ چارے مغز پئے آ، ٹھیک اے، گانہہ کالی مرچ پئی اے، گانہہ سونف پئی اے، گانہہ خشخاش اسیں بھے کے رکھی اے، آہ چھوٹی الاچی پئی اے خوشبو والی، آہ کاجو آ، گانہہ بدام آ گئے، گانہہ گلاب پتی آ گئی، گانہہ اخروٹ آ گئے، اخروٹاں دیاں وی گریاں رکھیاں ہوئیاں۔ آہ کونڈی آ گئی، آہ سوٹا تے آہ میں۔ اینیاں شیواں چاہیدیاں تے سردائی بن جاندی۔ باقی چھانن واسطے کپڑا ہووے یا کوئی بریک چھاننی ہو جاوے۔ فیر اک ہور شے وچ پانی اے جیہڑی ویچن والے نہیں پاندے، موبائل جیب چ پا۔ جیہڑیاں ویچن والے نہیں پاندے، اوہ آ ددھ۔ اوہ ددھ اسیں پاواں گے وچ تے اوہ ددھ پا کے اج تہانوں سردائی بنا کے دکھانے آں بئی اوہ کداں بندی سردائی۔ تے ساریاں توں پہلاں جی اسیں بدام گھوٹاں گے کہ خشخاش گھوٹاں گے؟ اچھا، ایہہ جی کوئی ترتیب وی ہوندی اے سردائی دی، کوئی قانون وی ہوندے آ، قانون قاعدے توں اگے پچھے نہیں ہونا۔ ساریاں توں پہلاں جی کالی مرچ پاواں گے۔ کالی مرچ پا تی جی۔ لاگے ہو جاؤ، تسیں تاں پروہنے بن گئے۔ باقی سامان وی دھونا لگدا۔ پتا نہیں نا۔ اسیں بیٹھے سیگے، اسیں سوچیا بئی چلو یار، بئی ہور تاں کی کرنا۔ اوہ آئے سی، اسیں پڑ لا کے آئے آں تے اوہ مشین لگوگی کل نوں۔ تے اسیں پڑ لا کے آئے سیگے، تریہہ لگی سیگی۔ پہلاں تاں لسی پئی، فیر اسیں کہیا بئی لسی دا پروگرام اک واری ختم کرو تے آہ کریے، سردائی بنا کے پیے اپنے ہتھاں نال۔ نالے جیہڑے بندے نوں سردائی بنانی نہیں آندی، اوہناں نوں سردائی دسیے بئی کیویں بندی۔ ہن کی پاواں؟ آہ سونف اے جی۔ سونف تہاڈے کول جنی وی ہووے، تسیں ادھی پانی اے، ہیں؟ اوہنوں بلا وچ، اوہنوں بلا وچ، زرناب، کی ناں اوہدا؟ خالد، اوہنوں بلا وچ کیمرے تے۔ اوہدا کی؟ ارے آ۔ ہاں جی، آ جی میری بھتیجی اج کیمرے چ آؤگی۔ ایتھے آ، ایتھے آ۔ آن مونہہ کر۔ ایہہ جی ساڈے باؤ خالد نمبردار صاحب، اوہناں دی بیٹی اے، اوہناں دی دھی اے۔ سکولے جانی اے پت؟ اچھا، ہجے نہیں جاندی۔ دیکھ کیڈی سوہنی فراک پائی اے، ہیں، پری بن کے آئی اے، پری۔ ہاں، پری لگدی اے نا۔ اچھا، واہ جی واہ۔ اوہ گھر اگلی ماں نوں کہہ کے آئی اے، کہندی میں جتھے جاؤں گی، لوک کہن گے پری آئی اے، تے پری ہوئی لگ رہی۔ ہاں۔ ہائے ہائے، سونف دی جیہڑی ایس ٹائم مشک آ رہی اے نا، کیا بات۔ میں کہنا دماغ کھل گیا۔ ایہہ سردائی نا، ایہہ سردائی کلے پین they وچ نہیں، بنان لگیاں ای ایہدے پیسے پورے ہو جاندے۔ بئی ایسی ایسیاں وچ نظارے آندے آ نا، تے آہ جیہڑے وچ مونہہ ماردے آ، آہ اک اک بدام کھائی۔ اچھا جی، ہن اسیں لگے آں گانہہ الیچی پان۔ ایہناں نوں کوئی کر تاں لو۔ اوہ اکٹھے ای ہون گے نا۔ ہوندے رہنا نا۔ تھوڑے کرنا ہن۔ ہاں جی۔ اک اک آئٹم نوں تھوڑا کرنا۔ اسیں ایداں ای پاؤندے آں۔ مٹیریل وادھو لے آئے۔ ایہہ چھٹا لا کے نئیں رگڑنا؟ اچھا۔ سردائی والے تاں چھٹا لا کے رگڑدے آ۔ ہاں جی، ایہہ سردائی کر رگڑا رگڑا۔ اچھا، توں رگڑ، میں گل بات کردا۔ ایہہ جی ٹھنڈی شے آ۔ بعضے بندے کہندے نا، میرے ہتھ پیر سڑدے آ، مینوں بھوں آندے آ، میریاں اکھاں دے وچوں سیک نکلدا ہے، وی نونہاں دا رنگ چٹا ہو گیا۔ تے بئی بندے کہندے آ وی تینوں پیلیا ہویا، وی رنگ بدل گیا۔ سردائی تسیں تیسرے دن وی پیندے رہو نا گرمیاں چ، تہانوں رتا لال کر دوگی۔ ایہہ ہرنی دا ددھ آ۔ ہاں جی، ایہدے چ ہر شے طاقت والی اے۔ مینوں دس کیہڑی ماڑی شے پائی اے؟ ایہہ اوہ شیواں جیہڑیاں ایہہ 500 روپے دے وچ تاں دیندا ای کوئی نئیں۔ ہزار ہزار چ اینیاں اینیاں لبھدیاں، اینیاں اینیاں۔ آہ چھوٹی الاچی جیہڑی آ، دیکھن چ تاں ایہہ چار الاچیاں سی نا، ایہہ 600 روپے دی پیکٹ ای اے۔ ہاں جی، فیر بداماں دا تینوں پتا، آہ دوآ اخروٹ پیا تے کاجو پایا وچ، کاجو، ہاں، آہ چٹے رنگ دا۔ ایہہ کاجو بڑا مہنگا۔ تے خشخاش دی سمجھ نئیں آئی وی جیہڑے بندے نوں فیم دا نشہ چھڈانا ہووے نا، اوہنوں خشخاش تے لاندے آ، ایہہ گھوٹے چ پاندے آ۔ پر اک ادھی واری پینی آ، آپاں کیہڑا روز پینی آ، کدی کتے بندہ پیندا اے۔ تے خشخاش بڑی شے آ جی ایہہ وی۔ ہاں، خشخاش خشک ہوندی آ، اوہدی خشکی مکان واسطے تاں وچ تر شیواں پائیاں۔ خشخاش خشک آ تے کالی مرچاں خشک آ۔ کالی مرچاں وی آپاں بہتیاں پا تیاں۔ اچھا، اوہدی خشکی مکان واسطے فیر اسیں ددھ وچ پاواں گے۔ تہانوں سردائی پلا دیواں گے، تسیں کہو گے یار واہ واہ، کیا بات، وی کی پلا تا۔ تے ہن فیر اک واری وی آ تاں بٹن دب لا، رگڑ رگڑ لئیے، اک واری وچ پا لئیے ہر شے۔ اک واری آہ تھوڑا جیہا ایہنوں کر لئیے سی۔ ایہہ جی نا سونف تے کالی مرچ رگڑی گئی آ۔ سپیکر ہے تیرے کول؟ تے ہن اسیں پان لگے آں ایہدے چ کاجو۔ تیرے کول سپیکر ہے؟ نئیں۔ فیر ایویں آواز نئیں جاندی۔ چل بئی۔ ایہہ جی سونف، کالی مرچ تے چھوٹی الاچی رگڑی گئی آ۔ ہن اسیں ایہدے وچ پان لگے آں کاجو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ کاجو زیادہ پانا ایہدے چ، کیونکہ جیہڑی سردائی دے وچ سفیدی آندی نا، اوہ زیادہ کاجو دی ہوندی آ۔ نئیں، بداماں دی وی چٹیائی آندی۔ بداماں دی چٹیائی آندی اے یار۔ ہاں جی۔ چٹیائی آندی بداماں دی۔ ایتھے بہہ جا۔ اک منٹ، اک منٹ۔ ہاں، خسخاس وی چٹیائی آندی۔ سارا کجھ زیادہ چٹیائی تسیں لینی نا تاں اوہ فیر ددھ دی آندی آ۔ ہاں جی۔ آہ دیکھو جی، انشاءاللہ جیہڑا نا جی اج سردائی جیہڑی آ بناواں گے تے نالے ایہنوں گھوٹاں گے، نالے اج ایہنوں پیواں گے۔ تے سردائی دا سامان اللہ کیتا ہو گیا جی ہن پورا۔ سردائی دا اصل جیہڑے نا جی بدام، جیہڑے اگے مائیاں ہن دی سانوں پیاندیاں رہیاں نا گھوٹ کے، ایہہ شام نوں بھے دیندیاں سی بدام۔ جدوں صبح اٹھنا نا، اوہناں نے ایس طرح کر کے ہتھ مارنا، جیہڑے اتلا ایہدا چھلڑ آ، آٹومیٹک بس ماڑا جیہا ہتھ مارنا، اوہ علیحدہ ہو جاندا سی۔ چھلڑ چک کے پاسے کر دینا، فیر ایہدی جیہڑی اصل گلی آ، اوہ فیر اوہنوں رگڑنا، چارے بدام وچ پانے تے خسخاس تے اورا پراں بس اپنا مرچ مصالحہ پا کے رگڑ کے جناب تیار کر دینا۔ ہن اسیں کر رہے آں ایہنوں ایمرجنسی چ فٹافٹ، کیونکہ ساڈا کل دا پروگرام ہوندا سی، چیزاں اپنیاں تیار کر کے رکھیاں ہونی سی، بھیئیاں ہونیاں سی۔ فیر اوہ بدام کولا ہو جاندا، خسخاس کولی ہو جاندی اے، بھجی روے تاں رگڑنی سوکھی آ۔ ایہہ چاہیدا تاں ایہدا آپاں نوں سادہ۔ ہاں جی، ہاں جی۔ اوہ ضروری اے چھلکے اوہدے لاہنے؟ ہاں جی، چھلکا فیر ایہہ آ وی اک تاں اوہ رگڑائی نئیں چھلکے دی ہوندی، اک بدام کوڑا ہووے تے اوہدی جی زیادہ کڑتڑ آ جاندی اے ایہدے چھلڑ چ۔ ایہہ بدام کوڑے ہن ہوندے ای نئیں۔ تقدیری نکل ای جاندا کدے نہ کدے۔ اللہ کرے نہ ہووے۔ گل ٹھیک آ کیمرہ مین صاحب دی، اوہ کہندا وی جدوں پننا ایہنوں، ہاں جی۔ آپاں ایہدا ست کڈھنا۔ ست کڈھنا۔ فیر چھلکے چھلکے ہر شے ددڑ مدڑ ہوئی جاندی، وچ کی اے۔ نئیں جی نئیں۔ جنی رگڑائی کلی فیر اوہ گلی دی ہونی آ نا، چھلڑ دی رگڑائی اوہ گلی دی ہون نئیں دیندا۔ چھلڑ وچ اک تے جدے پھل نئیں جاندی کوئی چیز وچ، چھلڑ وچ پھل کے اتے آ جاندا۔ فیر سونف وی چھل کے پا۔ سونف چھلی چھلائی آ۔ فیر خشخاش وی چھل کے پا۔ خشخاش چھلی آ۔ فیر؟ فیر کی، فیر اوہ چارے مغز آ، چارے مغز وی چھلے آ۔ ایہہ ہر شے چھلی ہوئی آ۔ دس وی توں زندگی چ پیتی اے سردائی، کی ایہدے فائدے؟ پیتی آ جی۔ کی اے تینوں؟ بہت پیتی آ جی سردائی، تھوڑی نہیں پیتی۔ سردائی بہت پیتی۔ ہاں جی۔ سوٹے نوں گھنگرو، گھنگرو ہیگا نہیں پیا؟ اوہ پئی نہیں جھانجر عجیب؟ نہیں، نہیں، اوہ لیانا ای ایہنے۔ ہاں، لیا، کتھے آ؟ سوٹا لیانا۔ ٹالے چ نہیں پئی؟ لیانا ای ایہنے سوٹا اوتھوں سی۔ پا کے۔ اوہ لے بنھ لینے آں، ہنے بنھ لینے آں۔ ایہنے لیانا ای سوٹا اوتھوں سی دربار توں، وڈی متیر سی جیہڑی اوہ اچی، اوہ لیانی سی کھڑی، اوہدے نال رگڑائی سوکھی ہوندی آ۔ آہو، متیر دربار تے۔ ہاں، اوہدے نال بڑی بہترین رگڑائی ہوندی اے۔ کونڈی وی وڈی۔ کونڈی وی وڈی۔ ساڈی۔ ہاں۔ اٹھ جا، چاچا بوٹا آہندا، آ جا بوٹیا۔ نہیں، نہیں، لا لو چٹی، جدوں تسیں رج گئے فیر میں آ جاؤں گا۔ پہلاں مینوں طریقہ تاں دسی جاؤ نا۔ مینوں تاں ایہدا پتہ کوئی نہیں، نہ چھلڑ لاہن دا، نہ مینوں نہیں پتہ وی آپے مینوں دس دے۔ کدی کہندے چھلڑ نہیں لاہنے، کدی کہندے ایہنوں، کدی کہندے ایہدا سونف دا، کدی کہندے جی سونف دا جیہڑا ایہدا چھلڑ لاہ، کدی کہندے بدام دا چھلڑ کیوں لاہنا، کدی کہندے آ جی ایہہ ہن ایہنوں وی صاف کر لوے۔ چارے مغزاں دا کہندے جی چھلڑ لاہ لو۔ ایہہ گلاں وی سنائی جاندے تسیں، تہانوں چاچ وی نہیں ہے تے تسیں کرن وی نہیں دیندے۔ مڑ مینوں ہن کر کے دکھاؤ گے، میں بیٹھا دیکھوں گا۔ لے، اصل بھنگی تاں ہن آیا۔ ایہہ تاں بھنگی آ، ایہہ بھنگی آ۔ ہاں، اصل بھنگی تاں ہن آیا، پہلاں تاں ایویں رولے نوں پایا سی ایہناں نے۔ ایہہ بھنگی آ وی۔ ہاں جی، ہاں جی، ہیں؟ جداں پوری پھڑی آ نا ایہنے۔ بنی چس کہ نہیں؟ ہاں۔ ہاں، جا کنڈی پھڑی آ تے پتہ لگ گیا وی بندہ بھنگ گھوٹن والا۔ یا ایہہ چٹنی دا شوقین آ۔ نہیں، نہیں، چٹنی اوتھے، چٹنی تاں مائیاں آپے ای بنا بنو لیندیاں۔ نہیں، میں اناردانے دی چٹنی اے نا۔ ہاں، نہیں، نہیں، ہن اناردانا یاد آ گیا تینوں۔ اناردانا اے جی جیہڑا نا کنجیاں توں۔ ہاں۔ ہاں جی۔ لیاؤ جی۔ اوہ نہ سٹ یار، سکا نہ پا، ہے نا؟ سکا نہ پا، جا ماڑا جیہا گلا لائیں گا نا تے فیر رگڑا لگنا۔ ایہہ سکیاں بور ہونیاں گلاب؟ نہیں، سکیاں ہن ماڑا ماڑا نال پانی والا چیز پئی گئی نا۔ ایہہ ہونی نہیں۔ ہو گئی اے تاں ہو گئی، رگڑ دے۔ جیویں جیویں ایہنوں گل آندی جانی نا پتی اجے، ایہہ گلی نہیں، ایہہ بھرنی، ایہہ انج ای بھرنی آ۔ اوئے تاں جدوں رگڑائی ایہدی ہونی آ تے ایہہ تاں ہر شے میدا بن جانی وچ۔ خوشبو واسطے ہوندا۔ ہاں، خوشبو لئی کہ ایہدا کی آ؟ اک کنڈی ڈھیر چھوٹی آ۔ بہت، بہت چھوٹی۔ بہتی چھوٹی آ کنڈی۔ اوہ تاں میں گائیاں نوں پا دتی سی۔ ٹلی۔ چلو کوئی گل نہیں۔ ایہہ تے کنڈی لے آیا اوہناں دے گھروں، ہے نا؟ اوہ توں بابے نوں پچھنا سیگا وی جیہڑی ایتھے بابے انور دی کنڈی پئی اے۔ منہ زبانی یاد آ وی کی کرنا، کی نہیں کرنا۔ اسیں کوئی پہلی واری بنا رہے آں یا اخیرلی واری بنا رہے آں؟ بس تسیں فیر اخیرلی واری بنا رہے آ۔ نہیں۔ بعد چ فیر میری گل سچی ہو جاندی ہوندی آ، فیر تسیں لٹ رہے ہوندے آ تے تہاڈے منہ بنے ہوئے ہوندے آ۔ توں تاں کالی زبان والا، توں تاں بولنا۔ ہاں۔ توں بٹن ہن دبیا؟ چل چا پا۔ ہن توں دس کی؟ اخروٹ۔ بسم اللہ الرحمن۔ ہن میں پاؤن لگا اخروٹ۔ ہاں۔ سارے پا لا۔ ہیں؟ سارے پا۔ سارے پا نا۔ چلو۔ چلو جی، پے گئے۔ اوئے جی۔ ہولی ہولی توں تاں۔ اوہ جیہڑا ہلکا ہوندا، اڈ جاندا۔ ہیں؟ ایہہ جی ہر شے ددڑ پھدڑ کر لئی، بریک کر لئی آ۔ جیہڑیاں سکیاں شیواں سی، اوہ اسیں اکٹھیاں کٹ لئیاں۔ جیہڑی رہ گئیاں نیں گلیاں شیواں، چاچے بوٹے نے سونف بھیئی سی، مغز بھیئے سی، خشخاش بھیئی سی، اوہناں نوں فیر ایہنوں کڈھ کے وچوں وکھرے کٹ لاں گے۔ اس توں بعد کی کرو گے؟ بعد چ ایہناں نوں مکس کر کے اوہ تینوں دساں گے نا، ہجے نہ دس ایہنوں۔ ایہہ فیر اپنی بنان لگ جوگا سردائی۔ ایہنوں گُر نہ دئیں۔ جدوں ایہنے پینی ہووے، فیر ایتھے آؤ، سانوں دسوگا، اسیں پلا دیا کراں گے۔ باقی جیویں ایہنے کنڈی پھڑی اے نا، معلوم ہویا وی سردائی پیندا رہیا اے۔ ہاں، نہیں، نہیں، معلوم ہوئی گل۔ ہاں، معلوم ہو رہی آ کہانی وی رگڑدا ضرور رہیا۔ کٹنا نہیں آ، رگڑنا۔ ویکھ ہن توں نہ باہر کڈھ کٹ کٹ کے۔ نہیں، نہیں۔ ہاں، ہن رگڑ ایہنوں۔ کنڈی دے وچ نا مال ودھ گیا سیگا۔ ہاں۔ تے اسیں کہیا وی اک واری تھوڑا تھوڑا کر کے ایہنوں بریک کریے، کیوں ایہہ مہنگیاں شیواں، فیر جے بندہ تسلی نال رگڑے وی نہ ایہناں نوں، فائدہ کوئی۔ گل تاں آ ساری جی۔ رگڑائی پوری ہونی چاہیدی، کیوں ایہہ ململ دے کپڑے بریک دے وچوں تاں ٹپانی آ۔ رگڑی ہوؤگی تاں فیر ایہدا ست جانا اودھر۔ بٹن دب لا، بانگاں ہون۔ لؤ جی، ہن اسیں پان لگے آں جناب جی خسخاس کہ چارے مغز؟ مغز اسیں بھے کے رکھے سی نا، چارے مغز۔ ہاں جی۔ اوہ ہن مغز پا کے تے رگڑا لاواں گے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ہاں جی۔ آہ دیکھ، 10 منٹ بھنجے نا، 5 منٹ، تے 5 منٹ بھجن نال ای دیکھ لے وی ایہناں دی نرمیائی کنی ہو گئی ایہنوں۔ کنے نرم ہو گئے، کنے رگڑنے سوکھے۔ ایہہ تاں اونج وی نرم ای ہوندے آ۔ ہاں۔ ایداں ای بدام جیہڑا نا، آہ رگڑیا ہویا جی، اگے تے پیا جی اوہ جیہڑا مال رگڑیا۔ تے ہن آہ خالد نے آ کے تھوڑا جیہا ہتھ ٹوریا نا، ایہہ تجربے دا کم ہوندا۔ تجربے دا۔ سوٹا چلانا نا کونڈی، ایہہ تجربے دا کم آ کونڈی سوٹے دا۔ ہاں جی۔ پکڑ اوہدی کر کے نا، تے اونج اسیں چٹنی چٹنی تاں بنائی دی اے، پودینہ ہو گیا، ٹماٹر ہو گئے یا گنڈھے ہو گئے، اوہ شیواں ہوندیاں نرم، اوہناں چ اینا زور نہیں لگدا۔ ہاں، میں سردائیاں رگڑدا رہیا ہاں۔ ایہہ منڈا سردائی ایہدی بہت مشہور آ، ایہدا اڈا ایتھے سردائی دا۔ جھنڈے لائے ہوئے نیں 16 ملکاں دے۔ جتھے جتھے دی سردائی جاندی۔ ہاں جی، ایہہ سردائی باہرلے ملکاں تک جاندی۔ ہاں جی۔ ایہہ نا سکے سکے کٹے جانے سیگے۔ ہیں؟ ایہہ گل جیہڑی اے نا، ایہہ ذیشان ٹھیک کردا۔ چاچا بوٹیا، سکے سوکھے کٹے جانے سی۔ آہو، سکے سکے کٹے۔ جدوں وی کسے شے نوں کٹنا ہووے نا، اوہ سکے۔ سکے ہی کٹے۔ ہن ایہدے اُتے اوہ ایہدی رگڑائی نہیں کرنی، کٹنا کی آ؟ فیر کٹ کے اوداں ای اسیں دو دو کھا لو، فیر کہ کٹ کے ای کھا لینے دا۔ اثر تاں کڈھنا ایہدا رگڑائی کر کے، فیر اوہ نالے کہہ رہیا وی 2 گھنٹے رگڑائی ہونی آ۔ آ جا، کڈھ نا تھوڑا جیہا۔ میں کردا، آیا میں، چھڈ دے۔ توں پچھاں نوں ہو، میں آیا۔ ایہہ کیہڑا یار، میں وی آنا۔ نہیں، نہیں، سارے ای کر لین واری واری۔ وی نہیں بھتے۔ ایہہ مینوں ہن تسیں ایہہ پہلاں جیہدے اُتے سوٹا ای تلکی جانا، اوہ کیویں اوہ ایویں پئے رہنے آ۔ پانی گھیر دے چاچا، کڈھ کے بدام۔ کی شے؟ کی شے پئی رہنے؟ سکے نوں رگڑ کے نا چنگی طرح، فیر ہلکا ٹپکا پانی دا سٹنا۔ تے توں نا اوہ اگلا وچوں مال کڈھ لینا سیگا، فیر توں کلا پانے سی مغز۔ ہن اوہنوں مغزاں نوں سٹ ای نہیں لگنی۔ اوہ لگوگی یار، لگے گارا جیہا بن گیا۔ اوہ کچھ نہیں ہوندا یار، کی ہویا گارا بن گیا تاں؟ ایسے چیز دا ناں رگڑائی آ، ایہنوں رگڑو گے تے بنوگی ہر شے کہ آپے بن جوگی؟ گلاں نال تاں نہیں بننی ایہہ بھئی۔ آ نہیں نا رہیا۔ ہاں، اورے چھڈ دے، میں کہیا ہو پچھاں نوں، میں آنا۔ تے آ نا فیر۔ چلو، اٹھیں گا تے میں آؤں گا کہ میں تیرے اُتے بہہ جاواں؟ ایہدا دادا مغلیہ دور چ بڑی اچھی سردائی بنایا کردا سی تے اوہناں نے ایہدے ہتھ وڈھ تے۔ توں چھڈ، پچھاں نوں ہو، اٹھ کے، میں آیا۔ ایہنوں نمبرداری صرف اس کر کے ملی سی، ایہنے انگریزاں نوں سردائی چنگی پلائی سی۔ اج ایہناں نوں پلان لگا۔ میں تاں جدوں میدان چ آندا، جدوں تہاڈے کولوں کچھ ہووے۔ ہاں، جلیبیاں تہاڈے توں نہیں نکلیاں، میں کڈھیاں۔ ایہہ نکلیاں؟ ہاں۔ جلیبیاں۔ اوہ یار، فیر تاں میں ساری رگڑ دینی سی۔ آہ بندہ بدلیا گیا جی۔ ہاں جی، بندہ بدلتا جی۔ ہن چاچا بوٹا آپ آیا۔ یار، ایہدے چوں پانی کڈھ لئیے سونف چوں نا۔ ایہہ ساہ کڈھانا پیندا۔ اوہ ہمت واہوا مارتی نمبردار نے۔ سونف تاں پاتی سی۔ سونف تاں رگڑی گئی آ، مغزاں نے یا پاتا۔ ایہہ مغز نہیں سوکھے جی، کیونکہ اُتوں سوٹا جیہڑا نا، تلک جاندا۔ اوہ نہیں آ تلکدا نمبردارا، کتھے جا؟ اوہ نہیں آ تلکدا، ایویں تلک جاندا۔ تلک جاندا۔ تینوں کون کہندا تلک جاندا؟ جے ایہہ کلے ہوندے، ہن رگڑے وی جانے سی۔ اوہ یار، کلے فیر اخیر پانے نہیں، اکٹھے کرنے نہیں ہر شے۔ نہیں، ایہہ جیہڑا توں پانی لوایا، تے توں کدے سردائی بنائی اے؟ میں کم ای ایہو ای کردا۔ میں ساری عمر سردائی پیتی اے۔ سردائی پی آ بھائی ساری عمر۔ سردائی پی اے تے فیر توں ایہناں نوں ایہہ نہ کہندا وی ایہنوں بھے لو۔ اسیں اپنی رگڑ کے آپ پیتی آ، اسیں کسے میں تاں ایہہ دیکھیا وی ہر شے پاندے سکی، رگڑا مار کے اوہنوں چنگی طرح خشخاش نوں، اوہنوں رگڑ کے فیر ہولی ہولی ایہدے چ پانی پانا شروع کردے۔ ایہنوں سارا مٹیریل سکا رگڑ کے نا چنگی طرح، اینڈ تے جا کے ٹپکے تھوڑے جیہے پانی دے سٹ تے، اس توں بعد ایہدے پانی پوا کے تے فیر اوہ ایہنوں بس چھان لیندے آ تے فیر پیندے آ۔ اچھا نا جی، پچھلے کلے مغز ہوندے، کلے۔ یار، کچھ نہیں ہوندا ہن وی کچھ۔ آہ جی بدام پا لئے جی اسیں۔ ہن اصل شے جیہڑی اے نا، اوہ بدام آ گئے۔ سردائی ہوندی بداماں نال۔ ایہہ بھڑک بھڑک کے باہر ڈگ رہے آ، ایہناں نوں جیہڑا باہر ڈگ رہے آ، اوہ چک کے کھائی جاؤ۔ ایہہ تاں ہجے گلے آ، جے سکے ہوندے تے زیادہ نکلنے سی باہر۔ سکے پئے آ، میں تینوں ہنے کٹ کے دکھانے، اک بدام نہیں باہر جاندا۔ سکا؟ ہاں۔ اللہ کرے۔ سکا نہیں باہر۔ بندے ساڈیاں دی چنگا سگوں رکھ لا، چنگے تھوڑے جیہے یار۔ انج ایہناں نوں دس یار۔ اوہ اک منٹ ہو جا، اوہ کردے ہو جاندا یار، ددرا وی ہو جاؤگا۔ کی ہویا تہانوں؟ اوہ تے اک تاں تسیں ساہ تاں لیندے نئیں۔ بندے دا کاریگر تے کاریگر چڑھیا پیا۔ رولا ایہی آ۔ ہاں، بس رولا تے ایہہ آ وی تیرے رنگے وچ آ کے جدوں اپنی ایفیشنسی ماردے آ۔ میں کہہ رہیا ایتھے ہتھ رکھ لئیے۔ ایتھے جی کبوتراں دے شکاری آ، ککڑاں دے شکاری۔ اوہ اینے بدام تاں روز اپنے ککڑ کبوتر نوں کھواؤندے آ، جنے اسیں سردائی چ پاؤندے۔ اوہو نا یار۔ چل، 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 چل۔ جیہڑے تلکنوں ہٹ جان گے، کلے بدنام۔ شکاریاں دے منہ دے اتے اپنے تے نور ہووے نہ ہووے، پر اپنے جناوراں نوں کھواؤندے آ۔ جنا ہٹ گئے تلکنوں سٹے وچ۔ ہاں، دب لا۔ ساڈی تاں سردائی وی لگدا چرسی بنوگی بئی۔ سردائی لوکاں دی دیکھی چٹے رنگ دی آ، ساڈی جیہڑی شے کٹ کے رکھدے آ، اوہ کالی ہوئی۔ ایدھر۔ نئیں، آہ جیہڑا تسیں کٹ کے رکھیا، ایہہ وی اگے چٹا سی، ہن کالا ہو گیا۔ دیکھ ہن چٹے رنگ دی بن رہی آ۔ آہ دکھا بئی چٹی۔ ایہہ ہن کی پایا وچ؟ ایہہ ہن فائنل چل رہیا نا کم۔ رنگ پایا؟ ایہدے چونا پایا چٹا۔ بدام اپنی رنگت دکھا رہیا۔ ہاں، چٹی کر، مڑ کے تسیں کہنا وی چٹی کرو، چٹی۔ ابے ہن چٹی نئیں تے فیر چونا ای پانا۔ ایہہ رنگت ایہدی ہوندی آ اپنے دی۔ آہ کی کہندے ایہنوں؟ خشخاش دی؟ ہاں۔ پائی اے خشخاش تسیں؟ ہور؟ ہاں، خشخاش کٹ رہے۔ ایہہ جی بہت لمبا کم آ، ایہہ سوکھا کم نئیں۔ میں تاں کہندا نا، جنی وی گرمی لگے نا، اوہ سوڈے دی بوتل لے کے پی لو وی۔ ایہہ تاں کیوں ساڈی اوہ تاسی مر گئی، تریہہ مر گئی، اسیں اوہ دو جگ لسی دے پی لئے ایہنوں رگڑدیاں رگڑدیاں، اینی پیاس لگی۔ تے جد نوں ایہہ بننی اے تے اونج نیند آ جانی، دوپہرا ٹکیا، دوپہر نوں جھٹ سوں جاندا وی۔ اصل پتا کی گل آ، توں ایہہ بنوا بہت زیادہ رہیا۔ آہ تاں جنے کو آپاں بندے آں، اینا کو نظام سی ایہدا۔ ہاں، اینا نظام نئیں سی۔ میں تاں اگے، اوہو، وی اوہ جیہڑے نا سردار، اوہ لوک اوہ بناندے آ سردائی۔ اسیں آ سنبھن دا لالچ کردے وی شام نوں موٹے ہو جائیے۔ سردائی سردوئی نئیں اسیں بنا رہے، اسیں تاں اپنا ڈھڈ سوچ رہے وی اسیں شام نوں موٹے ہو جائیے۔ وی اینیاں چیزاں ایہہ ہن ادھا کلو خسخاس، ادھا کلو خسخاس مجھ نوں دے دیو تے شام نوں شک نئیں کدوں ٹپ ہے، ٹپ توں وی زیادہ بن جاندا ادھا کلو خسخاس دا۔ اوہ تاں ادھا کلو خسخاس تناں دناں چ ویچدے آ۔ بندے سہ جمع ہو جانے آ۔ ایہہ ایڈی نئیں ہیگی۔ اسیں پچھیا سردائی والے، اوہناں نے سانوں سامان دسیا، اسیں دسیا 8-10 جنے آ، اوہنے کہیا اینا اینا لے لو۔ ایہہ جی خشکی تاں فیر ایویں دور نئیں ہوندی۔ جیہڑا بندہ کہندا نا مینوں نیند نہ آوے، ہاں، تے اوہ بندہ سردائی پیوے۔ توں اگے گل تے نئیں کردا۔ سامان وی ہونا چاہیدا ماڑا جیہا۔ پچھلے سیزن چ گرمیاں دے وچ میں سردائی پینی شروع کرتی۔ میں ڈیلی دوپہر نوں 12، 1 وجے سردائی دے تیرے مگر ای پئی۔ کراں، لنگھدے ٹپدے ڈھابے توں آندے۔ آہ چمچی تیرے مگر۔ 15 کو دن پئی تے مینوں سارا دن سستی رہیا کرے، رات نوں وی سستی۔ آ رہی آواز۔ تے میں بڑا پریشان ہویا، میں کہیا یار ایہہ کی ہو گیا جیہڑا نیند ای آئی جاندی ہر ٹائم، رات نوں وی سوں رہے آں، دن چ وی سوں رہے آں۔ اوہ میرا اک دوست ڈاکٹر سیگا، میں اوہنوں صورتحال دسی، میں کہیا یار میری تاں اکھاں ای نئیں کھلدیاں، میں سارا دن سوندا ساری رات۔ اوہنے کہیا اپنی روٹین دس، کردا کی آ؟ میں کہیا میں اس طرح کر کے مربے۔ اوہنے کہیا کھان پین توں شروع کر۔ میں کہیا ناشتہ کری دا آ، مربے جائی دا، دوبارہ واپسی تے آندے ہوئے رستے چ سردائی آ، دو مگے اوہدے پی دا، گھر آ کے فیر ناشتہ، روٹی کھا لئی دی۔ ایہہ تاں جھوٹے نوں نیند چڑھا دیندے دو مگے۔ اوہنے کہیا تینوں پتا سردائی چ کی کی شے پیندی؟ میں کہیا پتا نئیں، میں تے وائٹ رنگ دی۔ اوہنے کہیا جیہڑی خشخاش ہوندی اے، ایہہ نشہ ہوندا کہہ رہیا، ایہنوں چھڈ کہہ رہیا، اسے وجہ توں نیند آندی اے۔ اچھا، ٹھنڈی ہوندی۔ ایہہ جیہڑا بندہ کہندا مینوں نیند نئیں آندی، 2-4 دن سردائی پیوے، فیر دیکھدے آں وی اوہ اٹھدا کہ نئیں اوہ۔ خشخاش پا۔ ایہہ خشخاش کٹی نئیں صحیح گئی، میں کہندا۔ نئیں۔ اوراں نوں ہوئیں تیرے سپیکر نوں۔ چاچا بوٹے، جیہڑا ایہہ نیند کہندے جی نہ آندی ہووے، فیر خشخاش نال نیند آندی۔ کاہدے نال نیند آؤندی اے؟ خشخاش نال۔ اوہ بس ایویں اندروں موگی دیاں گلاں ساریاں یار۔ رت رانی ہوندی آ، جے خون آ تے نیند آ، نئیں وی نیند تے تاں وی خون نال آ ہر شے۔ رت رانی۔ جدوں اندروں ای مک جانی بندے دی، فیر اوہ کدی کہ بہانا ای آ، کدی نیند نئیں آؤندی یار، کدی جاگ نئیں آؤندی، کدی میں تاں نئیں ہو سکدا، کدی میں ٹھاں نئیں ہو سکدا۔ بس رت رانی آ، رت دیاں گلاں، رت ہووے تے سارا کچھ ای آ۔ سارا کچھ۔ ہاں، نیند وی آؤندی آ، جاگ وی آؤندی آ، بندہ تاں نوں وی چلا جاندا۔ بھکھ وی لگدی۔ بھکھ وی لگدی۔ کھاندا وی آ۔ کھاندا وی۔ جدوں اندروں گھنٹہ گھٹنا پینا، ایہہ 2 گھنٹے لگے آپاں نوں۔ ٹائم the لگدا جی، تاں ای تاں ایہہ کم میرے پسند نئیں آیا ہے۔ میں کہیا جیہڑے طریقے نال گھنٹہ گھٹنا سی، آپاں اس طریقے نال گھٹیا نئیں نا۔ اوہ طریقے ایہہ جیہڑا کم، ایہہ لمبا بہت آ، سردائی بناندے بناندے بندہ سوں جاوے۔ وڈے وڈے کونڈے ہوندے آ ایڈے۔ اوہ وڈیاں کونڈیاں دے وچ اک واری ہر شے سٹی، چار رگڑے مارے تے۔ توں تے، تیرے توں قابو وی نہیں ہو رہی۔ اوہ نہیں، نہیں، ہو گئی قابو تاں ہو گئی۔ میں تاں اودھر منڈیاں نے مینوں آہرے لا لیا۔ ایہہ دعا کرو خیری سلامتی سرے لگ جاوے، لگ گیا جی۔ لڑ پئیے راہ۔ ایہہ اللہ دے حکم نال لگ گئی سرے۔ بٹن دب لا فیر اک واری، فیر رگڑا چل رہیا جی۔ اسیں تاں نا جے صحیح پچھو تے لے بیٹھے آں پنگا۔ اودھروں کم the time ہو گیا، لوڈے آلا ہو گیا۔ دوپہر دے لگے آں اسیں، جس ٹائم دھپ چ سختی آئی نا، اوس ٹائم اسیں لگے سی۔ سانوں چوتھا گھنٹہ ہو گیا، اسیں جوں رگڑن لگے آں۔ تے ایہہ چاچا بوٹا، جیہڑی تسیں دیکھدے رہے او جیہڑا رگڑا لاندے سی، اوہ کوئی آواز وی لاندے ہوندے سی وی رگڑدے آ، کہ اونج گیت گوت گاندے سی؟ گیت گوت گا لیندے نیں، اوہدی بس آواز وی لا لیندے لوکاں نوں سدن واسطے۔ اچھا۔ دکھانا جو اے وی ایدھر سردائی آ۔ اوہ گھنگرو شنگرو بنھے ہوندے سی اوہناں نے۔ یار، ڈنڈے ٹلی نہیں پئی اپنے۔ گھنگرو شنگرو بنھ کے۔ آہو، اوہناں نے بڑا جناب ڈیکوریشن جیہی بنائی ہوندی تے اوہ فیر رگڑا لانا تے گیت وی تاں گاندے سی، گیت بھلا کس طرح سیگا؟ گیت گاندے سی بتھیرے۔ آہ دیکھو جی۔ گیت بہت گاندے سی۔ جیویں جیویں خشخاش دی مشک گئی آ تے آہ ویکھو۔ ہاں، ہاں، ویکھ بندے آنے شروع۔ پکے منہ نال بیٹھے آ جی پین واسطے۔ ہاں۔ او چل ہن چھڈ مینوں دے۔ لو جی، آہ کپڑا لیڑا وی آ گیا جیہدے چ اسیں پھولنی۔ کی؟ نہیں یار، بالاں تے سنان والی آ۔ اوہ آواز لاندے وی آنے دا۔ وڈا گلاس آنے دا، نکا گلاس آنے دا۔ وڈا گلاس آنے دا۔ دب لا بٹن۔ ایہہ جی خشخاش کٹی گئی، سارا بدام بدوم ہر شے کوٹا لگ گیا۔ ہاں جی۔ اگے دسو جی۔ ہن ایہہ آ ہیگا ساڈا جیہڑا اسیں مٹیریل سارا تیار کیتا۔ ایہنوں گھنٹے تاں لگ گئے 4۔ 4 لگ گئے۔ پر گل ایہہ آ وی ہن ایہدے توں انج آ وی جیویں پاؤڈر بن گیا، بوٹے دے ڈولے وی بن گئے، ایہہ وی پاؤڈر بن گیا، ہیں۔ تے ہن ایہنوں آپاں، اوہ پھڑو ململ دا کپڑا، ایہنوں آپاں ہن پُن لئیے۔ ایہی آ۔ ایہنوں نہیں، ڈبل کر لا۔ ڈبل کر، سنگل نہیں ٹھیک؟ دوہرا کر لیا جی اسیں۔ کرو، دوہرا۔ چلو، سنگل بعد ہی کرنا پیا، کر لاں گے۔ چلو، دوہرا کر لو۔ کم ایہدا چلیا۔ ٹھیک آ۔ آ پھڑیں۔ ایتھے پا ایہدے چ۔ کھلی تھاں تے کرنا منڈیاں نوں۔ نہیں، ایدھروں لوڑ ہی کوئی نہیں، ایہہ کٹو، تھوڑا تھوڑا پا۔ پانی وی دو نا، کتھے آ پانی؟ پانی تاں ہے ہی نہیں۔ پانی اک لیا نا جگ بھر کے۔ پانی لیاؤں گے تاں گل بنو گی۔ پا دے۔ او یار، ایہدے چ پانی پا، بوٹیا، ایہدے چ۔ چل پا وی، ایہدے چ پا لا۔ اک واری ساری وچ پا کے نا، ایہدی سٹ دینی آپاں۔ بس سٹو، الٹاؤ وی، اوہ تاں فیر اوتھے ہی رہ گئی گل، لے۔ آؤن دے، آؤن دے، پا دے، پا دے، سارا کچھ ہی پا دے۔ ایہدے چ پا یار پانی۔ او پانی تھوڑا تھوڑا پا دے اوئے۔ پانی تھوڑا تھوڑا کر کے پانا بھائی، سانول صاحب۔ کچھ نہیں، کوئی نہیں، پا دے، پا دے، صاف کر دے یار ایہنوں دے۔ ہجے ہل نہ پائیں اوئے۔ پرات، بس کر، پرات نوں صاف کرنا ہن۔ ایہہ بنا رہیا؟ آ لے پانی پا دے۔ ایہہ جی، دسو کی ہو رہیا اے؟ ایہہ ہن جی چھاننی لائی ہوئی آ، ہور کی ہو رہیا؟ جی ہن پُنائی ہو رہی اے جی ایہدی۔ اچھا جی۔ ہاں جی، جیہڑا مال سودا پایا نا جی، آہ ہن ایہہ چ پانی پا کے تے جی ہن پُنائی ہو رہی اے جی۔ ایہہ دیکھو، اُتے نوں کر کے دکھا دے جی۔ آہ دیکھو جی، سودا نکلیا جی وچوں مال ایہدے۔ ہاں۔ آہ جیہڑا نکلیا نا جی۔ ہاں، ہولی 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 ہولی۔ ہولی ہولی۔ کوئی نہیں، کوئی نہیں، نکلن دے توں کچھ۔ ایہہ ساتی اے جی۔ ہن ایہنوں گھٹ کے پھڑ فیر۔ اچھا، پھڑیا۔ ایہہ ہرنی دا دُدھ آ جی۔ ایہنوں پھڑ، ایہنوں وٹا دے۔ وٹا، وٹا کی دینا؟ نہیں، وٹے نال ہی ہوندا بھائی ایہہ۔ لے فیر وٹا دے لے بھائی۔ اصل چ بوٹیا تہانوں ہن پتہ کوئی نہیں، میں دس تہاڈا کتھے کتھے جی۔ ایہہ چ اک واری ہیٹھاں ڈوب لے ایہنوں۔ ڈوب دے، ڈوب۔ کیہدے چ؟ بالٹی چ۔ کیوں؟ پانی ہور پاواں گے ایہدے چ؟ نہیں، نہیں، پانی نہیں پانا۔ فیر اوہدے چ پانی چ پانی پائی جاواں گے۔ ہاں جی۔ نہیں، نہیں، ایہہ چ ہور پانی پانا، ایہنوں ہلانا۔ پاؤنا ہی پینا، پا لینے آں۔ ایہنوں میں کیہڑا اتلے پاسوں پانی دینا۔ چل جی، چل ٹھہر ہن۔ ہاں، چمچے نال، ہتھ نہ لائی جاوے۔ چمچ ہیگا؟ نہیں، نہیں، ایہہ گھٹ کے ہی ہونی۔ ہتھ نال نہیں پائی، ایہنے ہلنا نہ، اوداں چمچ نال ہلنا، ایہنے ایداں ہی ہلنا۔ آ لے، اب کر دو۔ دیکھیں۔ جو قابو آ، ایتھوں پھڑنا توں، دو۔ انج، چل بس۔ ہاں۔ لیا بھائی، وچ پا بھائی تھوڑا تھوڑا پانی ایہدے۔ تھوڑا جیہا۔ تھوڑا تھوڑا، تھوڑا تھوڑا پا دے، پا دے، پا دے، پا دے، تھوڑا تھوڑا انج ہلن دے ایہنوں، تھوڑا تھوڑا مال نکلن دے مال، انج۔ چل بس کر، اک واری بس کر، اک واری، اک واری بس کر۔ دکھا بھائی۔ ہلاؤ تاں سہی۔ نہیں، ایہنوں گھٹنا ہی اے جی۔ گھٹنا ہی پینا جی ایہنوں، ہلایاں گھٹ نکلدی اے۔ کپڑا دوہرا کر لیا نا۔ تے پانی ایہی پینا ای آ ایہی۔ تے پین لئی بنا رہے آں، ادھی کر لئی۔ تسیں سونگھنا یا پینا؟ مڑ کے ہٹدے نہیں ہے، فیر کہندے اک گلاس ہور دے دیو۔ ایہہ تسیں فیر کہنا وی ایہہ تھوڑا۔ آہو۔ صحیح کر رہے آں۔ ہاں۔ ایہناں نال کوئی نہیں کہ گھٹنا پیندا۔ ہاں جی۔ کیہڑے بندے یار وچ پا جاندے آ، یقین کرو۔ ہن ایہدے وچ پوٹ لا، ایہدے وچ۔ نہ، نہ۔ دیکھ لا کی آ۔ اوہ نہیں یار، اوہ مذاق نہیں۔ اوہ نہیں یار، اوہ نکلیا ہویا مال۔ کھول لینے آں۔ یار، اسیں اپنے گلاس چ تھوڑی جیہی پا کے نا۔ لیا بئی، پا پانی۔ پانی پا بئی۔ ایہہ جی دیسی سردائی اے، چاچا بوٹا۔ ہاں جی، ہاں، دیسی، دیسی سردائی۔ تھوڑا تھوڑا سٹیں پانی۔ بہت تھوڑا کر، بس کر۔ بس کر، اک واری پانی روک دے یار۔ پانی روک دے اک واری۔ پا دے۔ امن، پا پانی تھوڑا جیہا۔ ددھ کنا کو آ؟ ٹکا ٹکا پھینک یار۔ ددھ تاں جنا کہو گے اونا پا لاں گے۔ نہیں، نہیں، بڑا کی کرنا۔ چل بس۔ کلو بہت آ جی۔ آہ اک بالٹی بھری فیر میں کہندا بڑی اے ساڈے ساریاں نوں۔ ہاں۔ کیوں نا؟ بالٹی اک بڑی بھری۔ برف پا کے بھری۔ ہاں، تے برف پانی۔ برف پانی آ، ددھ پانا، مٹھا پانا۔ آہو۔ ہن تسیں ایہہ دیکھو نا وی آہ مال کنا سیگا۔ ہاں۔ کنا رہ گیا؟ کنا رہ گیا؟ کنا رہ گیا؟ ایہدے چوں تے تیسرا حصہ نکلیا مال چوں۔ مال دو حصے دے وچ آ اجے۔ رگڑائی نہیں نا ہوئی۔ رگڑائی نال نکلنا سی اوہنے۔ نہیں، نہیں، بڑی رگڑائی بوٹیا، ہور توں ایہدے کولوں۔ نہیں یار، مڑ تسیں ایہہ نہیں۔ بتھیرا رگڑیا یار، ہن ایہہ تاں نہیں گل ہے۔ ایویں ہن توں بس چل بئی، ایہنوں رکھ دے، ایہہ ساڈے فیر کم آؤگا۔ بس ہن۔ نہیں، نہیں، بس آہ پانی اپنے پین جوگی ہو گئی۔ ایہدا ہن کی کرنا چاہیدا؟ جی بیٹا۔ ایہہ رکھ دیو اوتھے۔ آہ پرات پھڑ دو، پرات جے کری رکھ لا نا۔ جان ہی نہیں دینا سی۔ ہاں جی۔ کھنڈ ولایتی پا رہے آں جی۔ ہاں جی، کھنڈ ولایتی جی۔ ایہہ رانا صاحب، ایہہ دیکھنا ہن وی پانی کنی کو آ کھنڈ، ایہہ ہن توں پانی اے۔ ایہہ اک جی۔ پا دے، پا دے۔ ایہہ ساری ایہہ گھٹ آ چینی۔ اوئے، اینی کھنڈ کاہنوں پینی یار، دیسی کاہدی اے؟ یا تاں ایہہ شکر پاؤ۔ ہاں جی، دو بس جی، کہ ہور؟ ہاں جی، بس۔ ہاں، ہور پؤگی ہور وی۔ چلو، تن پاؤئے پے گئے کری۔ لو جی، ایہنوں ہن ہلاؤ۔ ہاں، چیک کر لاں گے۔ ہاں، ہاں، چیک کر کے مٹھا تے پے جاؤگا، ہور وی پے جاؤگا، بعد چ وی پے جاؤگا، اوہدا تے رولا کوئی نہیں۔ ددھ وی پا دے۔ ایہہ لو جی، ہن اسیں ایہہ چ ددھ وی لگے آں پان جی۔ آہ چمچی کرو۔ کیا بات آ! آہ دیکھو جی، ددھ تاں مڑ اسیں۔ آہا۔ آہا، واہ! سیر ددھ پا تا۔ چسو وج گئیاں کہ۔ سیر ددھ پا تا میں کہیا۔ ہاں جی، ہاں جی، ددھ سیر پا تا جی۔ ہاں، ددھ دا سیر پا تا جی۔ ہاں جی۔ چینی اجے کھری نہیں، کھر لین دے۔ برفاں منگا لو۔ فیر چیک کرا لیو ماڑا جیہا وی جے پانا پیا ہور پا لو۔ ہاں۔ لے وی میں ہن نا یار ہتھ دھو لواں۔ ہلے نہیں برف پینی بئی۔ نہیں، نہیں، ہجے نہیں، ہجے نہیں۔ اوہ من دے ایتھے جتی سی یار میری، ایہہ نہیں میری ہے۔ 100 روپے the glass, 100 روپے، 100 روپے، 100 روپے، 100 روپے۔ آجو۔ اوہ میری جتی کدھر گئی آ؟ آہ نظارے۔ جتی چکی گئی آ، سپیکر دے دے۔ جتی چکی گئی یار، ایتھے سیگی رکھی۔ اوئے آہ میں پائی ہوئی اے جتی، چکی کدھر گئی تیری؟ اوہ میرے والی پا لا۔ آہ تیرے والی آ۔ ایہہ بھینی نہیں یار، میں آخری پایا۔ اوہ پلاسٹک دی آ دی۔ یار۔ چل بئی، اگر نیڑے ہو کے دکھا دے ہن سارا کجھ، اک واری تے کم تیار آ، تے چیک we کرا لا۔ چینی تاں کھر لوے ہلے۔ اچھا، انج آ وی ددھ ای اے جی۔ لیا تھوڑا جیہا مٹھا کدھرے، کوئی گلاس پھڑیں۔ دیسی سردائی تیار ہو گئی اے جی۔ ساری دیہاڑی دے لگے آں جی۔ ساریاں توں بہت ای محنت وی میں کیتی اے۔ ہاں، صحیح گل۔ غور کردا رہیا وی کتوں کوئی غلطی نہ کر جاں۔ اوہ ایویں تاں نہیں سیانیاں نے کہیا وی کرن والے دی جوانی تے کران والے دا روپیہ۔ تیرا بھائی اوہی حساب آ۔ مٹھا بہتا پوا۔ ویسے گل ایہہ آ وی بڑا کم سوادی آ۔ لیا وی پا دے۔ بھن کے پانی کہ؟ تھوڑا جیہا مٹھا پا۔ پا دے آں جی۔ او یار، تینوں کہی جانا نہیں پانا ہور۔ بہت۔ اوہ کھنڈ دا آپاں کی پینا فیر؟ فیر ساڈا فائدہ کی ہویا مٹھا چھڈے دا؟ یار، تسی پہلے چیک کر لو کھاں مٹھا کی ہویا کھانا۔ کیا کریا؟ ٹھیک آ۔ بس فیر ٹھیک آ، جے چیک کریا تے فیر کیہڑا رولا؟ آہ یار، کوئی گل نہیں، ہولی، ہولی، ہولی۔ کمال کر دے۔ ہتھ، فیر اوہ ہتھ، چلو کوئی نہیں۔ دیکھیں تھلے سارے لائن۔ برف تلک گئی ہتھ، خیر آ۔ برف پا وی زیادہ دتی کوئی۔ آ دکھائیں لاگے کر کے۔ ایہہ کیہڑا ہن توں اوہ میل تے چلا کے، ہن میل تے کی لین گیا؟ تے توں آ جا ایتھے اگے آ جا۔ یار، زوم ہو جاندا، توں ایہہ رولا کیوں پاندا ہوندا یار؟ نہیں، اگے اوہ سارے گھنٹہ ہو گیا اتے چڑھیا کھلوتا تے ہن جا کے اوہ کھلو گیا۔ بھا جی، میں دکھائی آ، بجھی اے نا، دکھائی آ۔ اوہ پریشان ہو گیا۔ جے لیا دیویں نا توں جامِ شیر۔ نہیں یار، فیر ہن گل وچ۔ لو جی سرویا صاحب، اپنے مبارک ہتھاں دے نال نا، ہاں جی، ایہنوں تقسیم کرو۔ ایہہ ٹھری نہیں ہے۔ ٹھر لین دے، اک واری بٹن دب لا، ٹھر لین۔ تائے نوں دے۔ آ لے پہلاں تایا جی نوں۔ تایا جی دسیو نالے۔ چاچے بوٹے نوں۔ ٹھنڈی ٹھیک آ؟ مینوں دے۔ 4 گھنٹے لائے آ۔ کیا بات اے، کیا بات اے۔ میں کہنا بداماں خشخاشاں دی تاں خوشبوآں آندیاں نا، مونہہ چ سواد آ رہیا۔ پر جیہڑی کالی مرچ جا کے دھنیسڑی دے رہی اے نا، پا بہتی بیٹھے آں، اوہدا وکھرا سواد اے۔ ایہہ بہت ٹھنڈی ہو گئی۔ بہت مٹھی اے یار۔ رہن دے اک منٹ، کی ہو گیا؟ گلاس کیہڑا ہے نا؟ ہاں جی، دسو پی کے، توں وی پی لے۔ پینا پہلاں، ہن ایہہ تیرے طرح پہلاں آپ پین لگ جاں۔ چلو جی۔ ایہہ 80-90 والی نہیں ہیگی۔ 200 روپے والا گلاس آ۔ ہرنی دا ددھ آ جی۔ آ ادھر دیکھ۔ چلو جی، بہت سوادی بن گئی جی سردائی۔ پر جے تہاڈے کول ہووے نا ٹائم کھلا، تے سردائی توں علاوہ تہانوں راہ کوئی نہ دسدا ہووے، وی تسی دیکھو وی آ ہن سردائی توں بغیر بچدے نہیں، اودوں رگڑیو۔ کیونکہ اسی رگڑ رگڑ کے نا تن واری وچوں لسی پیتی اے، ساڈی تس ای مر گئی سی۔ ہن اک اک گلاس پیتا، ہن ہے سواد بنی ہے، کم ٹھیک آ، ٹھنڈی آ، اونج وی ٹھنڈی آ تے خشکی دور کردی، نیند آندی بندے نوں، بڑے فائدے آ ایہدے۔ جیہڑے بندے دا رنگ پیلا ہوندا، اوہ رنگ لال کردی، نونہہ چٹے ہون، نونہہ لال کر دیندی۔ بندے نوں بھونیاں آندیاں، اوہ ہٹاندی۔ ہتھ پیر سڑدے ہون، اکھاں سڑدیاں ہون، تاں اوہ وی سردائی چنگی۔ پیا کرو، بہتا نہیں تاں کتے مہینے چ اک واری ضرور پیو۔ تے بڑی مہربانی، جیوندے وسدے رہو۔ دب لا بٹن۔